دوستان محترم میرا اللہ اعلان فرما رہے آئے لوگوں وَلَوْ أَنَّهُمْ إِذْ ظَلَمُوا أَنفُسَهُمْ جَاءُوكَ اے لوگو جدو اپنیاں جانا تے ظلم کر لو نا پھر میرے نبی دی بارگاہ دے اندر آ جاؤ آؤ دوستان محترم توجہ کرے ہو نظرہ آج بھی کچھ لوگ کہندے نے یار مدینہ طیبہ دے اندر جانا ضروری ہے تے صرف مسجد نبوی دی جناب والا زیارت واسطے جایا کرو روزے دی زیارت واسطے نہ جایا کرو وہ سن دوستان محترم جس جگہ تے میرے نبی آرام پہ فرما دینے لکھن والے لکھ گئے نے لوگوں او جگہ کعبے نالو بھی افضل ہے بلکہ رب دے عرش نالو بھی افضل ہے ہائے ہائے سنیو ذرا آج لوگ نہیں جانے نے لیکن آؤ نہ بروز قیامت ہوئے گا ہر طرف نفسا نفسی دا عالم ہوئے گا جناب والا کوئی پھٹنے دے اندر پسینے دے اندر ڈبے ہوئے گا کوئی جناب والا ناف تک پسینے دے اندر ڈبے ہوئے گا توجہ کرے ہو ذرا سارے لوگ موجود ہونگے تے چل دے آنگے جناب والا حضرت آدم علیہ السلام دے کول اے آدم علیہ السلام تسی دعا کرو نا اللہ حساب و کتاب تے شروع کرے حضرت آدم علیہ السلام فرمانگے لوگوں اذهبوا الى غیری اذهبوا الى غیری لوگوں کسی اور طرف چلے جاؤ نا لوگ حضرت نوح علیہ السلام دے کول آنگے حضرت نوح علیہ السلام بھی کہنگے لوگوں کسی اور طرف چلے جاؤ نا چل دیاں جدو سارے انبیاء کرام دی بارگاہ دے اندر لوگ چل کے آنگے کتنا عرصہ جناب والا ساری خلقت پھر دی روے گی پھر لوگ چل دیاں حضرت عیسیٰ علیہ السلام دے کول آنگے اے عیسیٰ روح اللہ تسی دسو نا ہن کدے دروازے تے جائیے حضرت عیسیٰ علیہ السلام فرمانگے لوگوں اذهبوا الى محمد اے لوگو محمد مصطفیٰ دی بارگاہ دے اندر چلے جاؤ ساری خلقت جناب والا نبی پاک سرکار دو عالم دی بارگاہ دے اندر آوے گی یا رسول اللہ تسی دعا کرو اللہ حساب و کتاب شروع کرے توجہ کرے او دوستان محترم نبی پاک سرکار دو عالم سجدہ کرنگے اس روز سجدہ کرنگے جس روز سجدے دی طاقت کسی نو نہیں ہوئے گی اس روز سجدہ کرنگے جس روز زمین تانبے دی ہوئے گی جناب والا ہر طرف نفسا نفسی دا عالم ہوئے گا میرے نبی جدو سجدہ کرنگے اتنا طویل سجدہ ہوئے گا اللہ فرماوے گا سونیا ارفع رأسک یا محمد ہائے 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 بول دے وہ ذرا سبحان اللہ اللہ فرمائے گا ارفع راسک یا محمد اے محمد اپنے سر انور نو اٹھاؤ نا منگو توانو دتا جائے گا سفارش کرو توڑی سفارش بھی قبول کی جائے گی تے شفاعت بھی قبول کی جائے گی سنیو ذرا سنیو میرے نبی نے فرمایا صحابہ بروز قیامت جناب والا کل نسل انسانی دیاں 120 صفحہ ہون گیاں پر میرے نبی نے فرمایا صحابہ 80 صفحہ صرف میں محمد دی امت دیاں ہون گیاں یا رسول اللہ کیویں پہچان لبو گے کیویں پتہ چل جائے گا اے تواڈی امت دے لوگ نے میرے نبی نے فرمایا صحابہ جڑا تسی وضو کر دے ہو نا وضو دے درمیان جناب والا ہاتھ دھوندے ہو وضو دے درمیان چہرے دھوندے ہو میرے نبی نے فرمایا بروز قیامت چمک رہے ہونگے تے پھر چراغ گولڑا بول اٹھے شاعر ہفت زبان بول اٹھے علامہ زبان بول اٹھے حضرت علامہ پیر سید نصیر الدین نصیر شاہ رحمت اللہ تعالی علیہ اللہ انہاں دی قبر تے کروڑا رحمت دا نزول فرمائے آپ نے جدو اے حدیث مبارکہ پڑھئے نا لوگاں دے چہرے چمک رہے ہونگے غلامان محمد دے ہاتھ بھی چمک رہے ہونگے انہاں دے پیر بھی چمک رہے ہونگے پھر پیر جی فرما دینے کہ نور آنکھوں میں تو چہروں پہ اجالے ہوں گے نور آنکھوں میں
تو چہروں پہ اجالے ہوں گے، مصطفیٰ والوں کے انداز نرالے ہوں گے، مصطفیٰ والوں کے